کہنے ایک کتاب جن دے اندر کوئی کمی کہنے ایک کتاب جن دے اندر کوئی بولے تو صحیح یار جن دے اندر کوئی نقص کہنے بلے ایک کتاب جنہیں والدین کی عظمت بیان کرے بلے انہیں والدین کی شان کی شک آ سکتا ہے یہ تو ذوق ہوئے تو میں تیری قرآن پڑھا چاہ سارے نے ذوق ہوئے تھا بلے کئی ٹھہرتے کو سبحان اللہ سیاں جرا ہون سبحان اللہ اچھا آکے او کو آج رات اپنے یار محمد تا دیدار نصیب فرما چاہ اے نہ سمجھو کہ صرف تو کو میں دے دا کھڑا یا علماء دے دے بیٹھن نہ کوئی دیکھے تو بھوے نہ دیکھے رب دی دیتی ہوئی طاقت نال مدینے کے اندر زہرہ تا بابا دے دے بیٹھے کیونکہ چندر تارے کو دے دے بیٹھن غم پہ مارے کو دے دے بیٹھن بے حضور بیٹھ کے مدینے آمد اساں سارے کو دے دے بیٹھن سونے رب نے مٹھے قرآن دے اندر سونے ارشاد فرمائے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قرآن سنتے ہیں 8 روپیہ اور ہاتھ بلند کر دے گا سبحان میرے کریم رب نے سنے قرآن دے اندر مٹھے ارشاد فرمائے وَقَضَى اے میرا پاک عربی لجپالا تو اعلان فرما دے تو اپنی امت دے اندر حکم فرما دے ہے میرا کریم اعلان تیرا ہے حکم تیرا ہے تو خود اعلان فرما تو ساری کائنات مالکی تو ساری کائنات رازقی تو ساری کائنات خالقی تو خود اعلان فرما تیرا اعلان ساری کائنات سنو میرے کریم رب نے فرمایا اے میرا مٹھا عربی میں رب چاہتا اعلان میرا ہوئے فرمان میرا ہوئے بات میری ہوئے زبان تے مصطفیٰ دی ہوئے میرا کریم میں کیا اعلان کر رہا پھر میں تجھے اعلان کر رہا اللہ تعبدو عبادت میں رب دی کر رہا میں رب دی عبادت بعد سب سے پہلا جرا عمل ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا حسن سلوک کرو والدین دنال محبت کرو والدین دنال پیار کرو فرمایا نماز میں رب دی عبادت جربل میں رب دی نماز دے اندر تکبیر تحریمہ آکھے پہلی اللہ اکبر آکھے فرمایا والسنا پڑھے فرمایا والسونے قرآن دی تلاوت کرے فرمایا والرکوع سجود کرے پھر میں والعطیات پڑھے والدرود توجہ ہے یار والدرود پاک پڑھے وال میری عبادت دے اندر والدین واسطے مغفرت دی دعا منگے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب